الحمد لله الذي من علينا بالإسلام والصلاة والسلام على سيد الأنام وعلى آله وأصحابه الكرام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله مہمانان گرامی، سادات کرام، معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ۔ محترم برادرم محمد رمضان صاحب چشتی اور برادرم محمد عاشق صاحب چشتی دی طرفوں بلائے سجائے گئے اس وسیع الانتظام جلسہ دے جملہ شرکاء نو السلام علیکم ورحمۃ اللہ۔ جس وقت دوستان نے موضوع جلسہ دا سوال کیتا ہے تو اعلان ہویا ہے قصہ یوسف علیہ السلام میں حکمت کی باتیں۔
اگر تفصیل نال اس مبارک قصے دے اندر موجود حکمتاں دے اتے کلام کیتا جائے تو ایک کتاب درکار ہے. کتاب بن سکتی جناب دے شوق نو جناب دی طلب نو پورا کرنا ستے چند حکمتاں دا انتخاب کر کے تھوڑی تھوڑی وضاحت کر کے اجازت چاہوں. اللہ پاک نے اس قصہ نو ایس قصے نو یعنی حضرت سیدنا یوسف علیہ السلام دے مبارک قصے نو احسن یعنی سب تو سونا قصہ قرار دے. احسن القصص سے قرار دیتا ہے. تو جنہوں خالق کائنات سارے قصیاں تو سونا قصہ قرار دے رہے ہیں اس دے اندر کتنا حکمتاں ہوں گی. اور پھر قرآن مجید کے اندر اتنا طویل اور لمبا قصہ بھی کوئی نہیں جتنا یہ مبارک قصہ اللہ نے طویل ذکر فرمایا ہے. اس مبارک قصے دی پہلی حکمت اس مبارک قصے دی پہلی حکمت اللہ تعالی بندے نو کچھ کمال دے نا کچھ انعام کرے تو بندہ لکاون دی کوشش کرے چھپاون دی کوشش کرے کمال اور انعام نو ظاہر کرے گا تے اپنے بھی دشمن بن جان گے. حضرت پاک نے یعنی یوسف علیہ السلام نے خواب تک کیا 11 ستارے ایک چن سجدہ کردہ ہے مینوں. ابا جی قبلہ نو سویرے گزارش کی تھی حضور میں راتی خواب تک کیا ہے. آپ نے فرمایا لا تقصص رؤیاک علی اخواتک پترا خواب پراواں دے اگے سناوی نا. فَيَكِيدُوا لَكَ كَيْدًا انہاں کوئی نہ کوئی تیرے خلاف سازش جوڑنی.
خواب تک کیا 11 ستارے ایک چند سجدہ کر رہے ہیں. باپ اگے بیان کیتا. باپ نے فرمایا بیٹا بیان نہ کری بھراواں نوں ورنہ دشمن بن کے تیرے خلاف سازش جوڑن. کیوں؟ کمال سی اللہ دی طرفوں ایڈا انعام کہ انہاں خواب دی تعبیر تو اندازہ لا لینا سی کہ یہ ساڈے تو بہت ہی اونچا جائے گا تو انہاں حسد کرنا سی. ابا جی نے فرمایا پترو بیان نہ کر ورنہ مکر چالاں کرن گے بھرا سکے انہاں نو حسد پہ جانا. حالانکہ نبی دی اولاد نے اللہ دے رسول دی اولاد نے اتھوں خدا پاک نے دسیا کہ نظام فطرت جران والےو یہ نہ سوچنا یہ چنگے دی اولاد نے تو فلان نے. یہ فطرتی کمزوری ہے عزت ویکھی نہیں جانی. لہذا اللہ دی طرفوں کوئی عزت کوئی انعام کوئی اکرام کوئی شان کوئی کمال ملے تے چھپامن دی کوشش کریا جے لیکن کریم دے کم جنوں او چھپ ظاہر کرنا چاہے تے لکھ کوئی چھپاوے پھر چھپدا بھی نہیں. ہوں اللہ دا رسول ہے اتوں رسول فرما رہا نصیحت فرما رہا پتر بیان نہ کری. لیکن چھپا نہ سکے آخر وہ گل کھل گئی. اتوں پتہ لگا کہ ٹھیک ہے تقدیر غالب ہے لیکن تدبیر دا دامن نہیں چھوڑنا چاہیے. یہ دوسری حکمت آ گئی. تقدیر غالب ہے جنوں رسول چھپاون دا زور پہ لاؤندے تقدیر نے کھول کے رکھ دیتا. لیکن رسول نے تقدیر ہوندیا پھر بھی تدبیر نہیں چھڈی. پتر نو آکھیا سمجھایا ضرور ہے پتر بیان نہ کری چپ چپ. ایتھوں ہی سیاںیاں آکھیا ہے ترے چیزاں چھپانیاں چاہیے. توجہ ہے ہاں جی. دولت عورت کھانا. اچھا کھانا کھاؤ یا تے سارے نو شریک کرو جڑے بیٹھے یا پھر وکھریاں ہو کے کھاؤ. نظر وجے گی کسی نہ کسی دی دل دے اندر خواہش پیدا ہوئے گی تے کھچ نال ویکھے گا تے پاویں اونجی پھڑکا کے سٹ دے. حضور نے فرمایا نظر بد اٹھ نو ہانڈی وچ پا چھڑ دی بندے نو قبر وچ پا چھڑ دی. عورت لکاؤ عزت دے دشمن بنن. دولت لکاؤ جان دے دشمن.
پہلے حکمت اس مبارک قصے دی اوے اللہ تینو کوئی انعام دے وے، کوئی نعمت دے وے، کوئی احسان کرے، کوئی شرف بخشے، کوئی شان بخشے، کوئی فضیلت بخشے، کوئی کمال عطا فرماوے، انہوں چھپا انہوں دبا جاگنو نہ وکھا تاکہ حاسد تیار نہ ہون۔ حسد ہو گیا تے حسد بڑی بری شے، وہ ضرور تیرے تکلیف دین دے در پے رہن گے۔ ہر کسی نو بندہ سمجھا سکتا ہے پر حسد کرنے والے نو نہیں سمجھا سکتا۔ اور ساڈے نال حسد رکھن والے اسی جو مرضی کر لئیے انہاں نہیں سمجھنا۔ یوسف علیہ السلام جیسی پاک شخصیت نال حسد بھراواں دا ہو گیا تے اللہ دے رسول کیڑا قصور کیتا سی؟ اللہ پاک دے رسول نے کیڑا قصور کیتا سی؟ حسد ہو گیا۔ تو پھر تو سمجھے اور سا کیا میں بھی آخری سا بھی ٹیڈا کیوں پیا اٹھتا ہے؟ سمجھ نہیں آئی؟ اللہ اکبر۔ دو حکمت آ گئی، کمال چھپانا چاہیے، ایک تقدیر جو مرضی ہوئے تدبیر چھڈنی نہیں چاہیے۔ دو سمجھ نہیں لگی مرو؟ اللہ دے قرآن دیا حکمت، اللہ اکبر و کبیرہ۔ اللہ اکبر، بات سمجھنا، مومن نو تقدیر دے پابند رہن دا حکم نہیں، تدبیر دے پابند رہن دا حکم ہے۔ مومن نو یہ حکم نہیں تقدیر ویکھدا رہو، مومن نو یہ حکم ہے تو محمد پاک دی تدبیر ویکھدا رہو جنوں شریعت آکھدے۔ تقدیر جانے دے، تقدیر والا جانے، اس غیب بنایا کی کرنا کی نہیں کرنا ادھر نہیں دھیان کرنا، تینوں علم ہی نہیں اس کی کرنا، وہ دا کام ہے۔ تینو حکم ہے جو تیرے اگے گل رکھیے تو وہ دا پابند رہو۔ انو علامہ اقبال قلندر نے اپنی زبان وچ بیان، مرحبا، کیا بات، سبحان اللہ، سبحان اللہ۔ قلندر فرماؤندا ہے تقدیر کے پابند نباتات تو جمادات، تقدیر کے پابند نباتات و جمادات، مومن فقط حکام الہی کا ہے پابند۔ اللہ سبحان اللہ۔ اونچی بولو جی جیوندے بیٹھے، اونچی بولو۔ نعرہ تکبیر، اونچی بول میرے ویر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، نعرہ حیدری، علماء اہل سنت۔ توجہ ہے، اقبال فرماؤندا ہے اللہ دی تقدیر دی پابند، درخت نے، پودے نے،
پہاڑ نے جمادات نے یہ تقدیر دے پابند نے جی میں جوڑنا ہے بنانا ہے اوے بندے پے نے مومن تقدیر دا پابند نہیں ہوندا مومن اللہ دے احکام دا پابند رہندا ہے بھاویں تقدیر ککھ چھڈے نہ چھڈے مومن تقدیر نو ویکھ کے کدی اپنی تدبیر شریعت والی نہیں چھوڑ سکدا اللہ اکبر بولو بولو کیا مبارک لفظ نے اقبال نے تقدیر کے پابند نباتات جمادات تقدیر کے پابند نباتات جمادات مومن فقط حکام الہی کا ہے پابند توجہ ہے تیسری حکمت سناواں میں موتی چک چک دیاں گا جو بیان کراں گا قصہ یوسف دنیا کدوں دا آیا ہے جو موتی اساں کٹ کے دینا ہے مائی دلال کسے نیڑے بھی نہیں لگا ہونا ایتھوں ہی نہ مراد سڑتے نے بھی سانو تے نہیں 12 تقریراں تو باہر کوئی شے لب نہیں توجہ سونیا تیسری حکمت لکھ دنیا حاسد مخالف بنے دشمن بنے تین نقصان دین والی بنے مگر تو ایک ذات دا آسرا نہ چھوڑی تے روتے نو کدی بادشاہ مصر دا بنا دے گا اللہ اکبر بولو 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 بھرا گھر سارا مخالف ہو گیا ہے بھرا دشمن ہو گئے خوہ دے وچ انے خوہ وچ چھڑ چلے نے اپنے والوں کہانی یوسف دی مکا چلے نے پر یوسف علیہ السلام مولا دے آسرے والا سی اللہ فرماندا ہے قرآن دے اندر جدوں یہ بچہ خوہ انے دے وچ پیا سی اسا کیا یوسف گھبرا نہیں یوسف گھبرا نہیں جو کر دے پے نے ایک وقت آئے گا ساریاں خبراں انہاں دے گا اللہ اکبر سب گلاں دسے گا جو کر دے پھر دے نے تو میرا در نہیں چھڈنا میرا ہو کے رہنا یہ تیری کہانی مکاندے پھر دے نے اسا اے جی کہانی تیری چلاواں گے قرآن چا جاوے گا دنیا سنے گی تے کدی مسکین چشتی خود پوتے اندر بھی سناوے گا جنوں سلطان العارفین دی زبان دے اندر آکھیا جاندا ہے
فرمایا ایک دم سجنی ساڈا لکھی دم ویری ایک دم سجنی ساڈا لکھی دم ویری اساں اک دے مارے مردے ایک دے پچھے اساں جنم گوایا گوایا جنم گوایا چور بنے در در دے ایک دے پیچھے اساں جنم گوایا جنم گوایا چور بنے در در دے لگیاں قدر کی جان جڑے مارم ناہی سر دے او کیوں دھکے کھاون باہو باہو کیوں تھکے کھاون باہو جڑ طالب سچے درد تکبیر نعرہ تکبیر آخری بندے تک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ایک واقعہ ابن استاد محترم پیش کر رہے ہیں دوسرا واقعہ میں یاد کرا دیتا ہوں جب جنرل مشرق نے جب قبلہ استاد محترم پر پرچہ دیا تھا اس واقعے کو یاد کر کے دو جملے پیش کرتا ہوں ممبر تو پہلے بندے تو لے کے آخری بندے تک دائیں تو لے کے بائیں تک اگر کسی کا ہاتھ نیچے رہ جائے زبان بند رہ جائے قبر کی آخری رات تک دکھی جاؤں گا معاف نہیں کروں گا توجہ ارے شیر ہمیشہ ڈرتے ہیں ارے شیر ہمیشہ ڈرتے ہیں ارے ہمارا چشتی شیر ہے یہ ہمیشہ ڈریں گے ارے جن کا جنرل مشرق کچھ نہ کر سکا ارے یہ کوڈو کتے کیا بگڑ توجہ ہے اللہ اکبر
اللہ اکبر گل سمجھو برا یوسف دی کہانی مکان نو پھر دے خدا پاک نے یوسف دی او کہانی چلائی دنیا مک جائے گی یہ کہانی نہیں مکتی جو قرآن ہے سمجھ نہیں آئی نہیں اگلی حکمت بیان کراں چھوٹا چھوٹا عقل نہ ہو تو چھوٹا ہے عمر چھوٹی نال چھوٹا نہ سمجھا جی پراؤ بڑے سو یہ نکا سی لیکن خدا یہ نال سی عقل یہ نال سی وہ کملے نکلے یہ سیاح نکلے وہ چھوٹے نکلے یہ بڑا نکلیا تے خدا نے بتایا کرو سجدہ بول دے نہیں جی سجدہ اگلی حکمت گندا جائیں رلدے رلدے مصر پہنچ گئے وکدے وکدے بادشاہ دے گھر چ جا پہنچے بادشاہ گھر والی نو آخ رہے کم دے گا یا پتر بنا لیں گے رکھ لے انہیں خدمت کرنی شروع کر خدمت کا مطلب ہے احسان کھوانا پیانا جو مہربانی انہوں دی ہو سکتی سی کر دے سن اپنے گھر وچ پالن والی بی بی بدنیتی ہوئی ہے پالن والی بی بی بدنیتی ہوئی ہے خیانت دی دعوت دیندی جڑے گھر حضرت یوسف پلے نے اسے گھر دی عزت اجاڑن دی دعوت دیندی سونا یوسف فرمان ہے اللہ سونے اپنا دے بھی انہو ربی احسن مثواي اے میرا محسن میں نے انہیں تھان ٹھکانا دیتا ہے میرے تے احسان کیتا ہے میرے نال نیکی کیتی ہے پروردگارا جیل وچ جا سکنا مر سکنا مگر اس دے گھر دی عزت دے اندر خلل نہیں آن دیاں گا فرق نہیں آن دیاں گا حکمت کی سامنے آئی وہ جھلیا جیڑے گھر دے دانے کھا کھلے جیڑے گھر دے توجہ ذرا جیڑے گھر دا ممنون بن کھلے جے خاندانی ہوئے گا حضرت یوسف وانگو تے پھر سمجھ لے اپنی جان تے لٹا سکنے پھر قید تے دکھ
ہر برداشت کر سکنے مگر جنہ دا کھادا پیتا ہی جتھے تیرے تے احسان ہو جائے جنہ تیرے تے منت لائیے انہاں دے گھر دے اندر کبھی خیانت نہ کری گندا سپ نہ بنی جے کسے دودھ پلائے تے ساری زندگی یاد رکھی اللہ نے اس قصے دے اندر حکمت دس دی ہے رب السجن احب الی مما يدعوننی الیہ اور توجہ ہے نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت آستانہ عالیہ فرید آباد شریف اے مسلمانوں قرآن دا سبق سنو تے قرآن دیا حکمتاں سنو تو سکولی ماحول دی پیداوار ہے میں اللہ دے قرآن دی گل پہ کرنا تو پلیت لانتی ماحول دی پیداوار ہے میں بڑے پاک دی گل پہ کرنا دیکھو برائی دی دعوت دین دی ایک تے بادشاہ دی گھر والی صورت بھی یہ سب کچھ ہے دروازے بند غلقت الابواب سارے ڈر ختم کر غلقت الابواب بوئے بند کر کے کہہ دی ہے وہ اگو کی کہندے فوراً معاذ اللہ اللہ دی پناہ مولا بچائیں انہو ربی احسن مثواي انہو لا يفلح الظالمون پناہ لے گیا انہو ربی یہ جدی گھر والی ہے او میرا محسن ہائے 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 بولو او میرا محسن احسن مثوایا میں نے اپنے گول بڑا سونا ٹکایا میں تو کدی خیال ظلم نہیں کرانگا اے ظلم ہے انہو لا یفلح الظالم ظالم کدی کامیاب نہیں ہوتا میں کدی کام نہیں کرنا معلوم ہویا حکمت کی ہے اور مریں جتھے کھا پی کھلویں ہائے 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 جتھے کھا پی کھلویں اتھے خیانت نہ کری مرے انہاں دے دانے پانی نو یاد رکھی ڈنگ مارن دی نہ سوچی کیا لفظ میں کہندا ہے اللہ دی پناہ اللہ دی پناہ نالی فرماندے نے انہو ربی یہ میرا پالن والا ہے
احسن مثوایا نے میرا ٹھکانہ بڑا سونا بنایا ہے وقت گزاریا ہے بچپنے چ رول رول کے آیا ہے تے کولو تے ساری زندگی مینوں نہ جوان کیتا ہے پال کے او توجہ مینوں پال کے جوان کیتا ہے اج میں دی عزت نوں داغدار کراں اے نہیں ہو سکدا کیا راز دیاں گلاں ہائے ہائے توجہ کرنا جتھے عارف کھڑی کوئی گل کردا فرماندا جتھے آونا جانا ہووے جتھے آونا جانا ہووے رکھیے رہیے مانگی پھراواں جتھے آونا کعبے وانگوں تکیے ہوتے رکھیے پاک نگاہ کعبے وانگوں تکیے ہوتے رکھیے پاک نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، پاسبان اسلام امام الغیر المفتی ارواجب مفتی محمد فضل احمد چشتی صاحب، حضور قبلہ خواجہ محمد شفیع اجپال، دوست اسلامیہ پیچھے پیچھے کرو راستہ بہت آپ بھی کھڑے ہو گئے توجہ ہے سنو سبحان او بیلیو شاہ جی قبلہ ہائے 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 بڑی راز دیاں گلاں اللہ اکبر یہ اس دور دی گل پہ کرنا جس دور دے بارے سکول کنجر پڑھاؤندے نے او واشی سن او ڈنگر سن نے تمیز کنی در کتے دیا پترا لکھ لعنت تیرے پڑھن تے کروڑا لعنت تیرے جبر سور دیا سورا تو انسان ہے استانی نو تو نہ چھڈے نال بہن والی تو نہ چھڈے آنڈ گوانڈ تو نہ چھڈے کتی دیا پترا کتا کتی چھڈ دیندا تو نہیں چھڈدا تے بکواس کرنا بھوکنا نبیاں پاکاں نو ڈنگر سلوا کے بلال لکھ لعنت تیرے جمن تے کروڑا لعنت تیرے ودھن تے ارباں لعنتاں تیرے مرن تے لا محدود لعنتاں تیرے اٹھن تے شرم کر لعنتیا سورا تین پوچھنے والا کوئی نہیں مار مار سور دا بچہ بنا دے بندہ تین ایڈا ظلم اتو اندر چشتی ہے لکھ لانا تے تیرے پہ حل چشتی انج چشتی انج شکر پڑھ کوئی ڈھیل ملی اتو تیرے شاہ جی سمجھ نہیں آئی نے اور سچی دس ہوئے کسی سکولی تو یہ ممکن ہے کسی دی تھی بہن دے بارے آکھے نا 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 نا
وہ بوئے بند کر کے سٹ دیے تے حضرت یوسف فرمان دینا اے کتے دا پتر آپ بوئے بند کرن دی سوچ دا ہے آپ لب دے پھر دے بہانے بوئے بند کرن لے اتوں ویکھو تے کدی حج تے جا رہی تے کدی عمرے دے سور دا بچہ تینوں پتہ نہیں یہو جا بندہ جسلے حج لبیک آکھدا اللہ فرماندا ہے پھڑے منہ تیرا نکل جا کوئی لبیک نہیں حدیث شریف ہے جاؤں لا لبیک کوئی حاضر نہیں ضمناً گل آ گئی حکمت اگے چلیے توجہ ہے اگلی گل سے غور کرنا ہوئے اے نور تے موتی تو کہہ دین اے فدواں دا جہان ہے مفتی ڈنگر بیٹھن مولوی ڈنگر بیٹھن سوری کو نہیں موجاں لگیاں بے وقوف بے ایمان قوم دے اوتے جویں مرضی کھیڈ دے پین اپنی گوٹیاں سٹ دے پین تے تاش پتے کھیڈن ڈے نے توجہ ذرا ہن ویکھنا اگلی گل قربان جاواں توجہ ہے سوال کرن لگا تے جواب دنیا وچ کسے پاسوں لے لویں میرے سوا کسے جواب نہیں دینا حضرت یوسف علیہ السلام کا حسن دا قصہ اچھا توجہ ہے توجہ ہے یوسف علیہ السلام بے مثال حسن دے چرچے دنیا وچ نے اللہ دے قرآن نے گل کی تھی حضرت یوسف نو ویکھ کے عورتاں ہاتھ کٹ بیٹھی میں اس گل کسے نہیں جانا چاہتا صرف بچوں گل کرنا جانا سوال اٹھ دے حضرت یوسف بچپنے توجہ خوہ وچوں کڈن والا قافلہ لے گیا انہاں ہاتھ نہیں کٹے ایک دوجے نال نہیں لڑے ایڈے سونے مصر دے اندر پھر دے رہے بچپنے تو جوان ہو گئے کدی کسی ہاتھ نہیں کٹے یہ تے نہیں کہہ سکتے ان عرصے جو حسن کوئی نہیں سی حسن دے ایسی پر قطعنا ایدیہم نہیں پایا گیا ہاتھ وجہ کی ہے ہاتھ ایک مخصوص وقت وچ کٹی جانے اللہ پاک نے قرآن نے کی بیان فرمایا کس لے ادھر بیبیاں نو بٹھا کے بی بی زلیخا اور بیبیاں نو بٹھا کے ہاتھ دے اندر چھریاں پھڑا کے سیب پھڑا کے بٹھا وقالت اخرج اللہ اکبر عرض کی تھی یوسف باہر آجا اینا دے اگے قالت اخرج اللہ اکبر توجہ ذرا قالت اخرج بیبیاں پاکاں بیبیاں بٹھا
فرماندیاں نے یوسف باہر آ جا اخرج باہر آ جا توجہ ساری زندگی باہر رہے کسے ہاتھ نہیں کٹے توجہ نہیں فرمائی ہوئی ساری زندگی باہر رہے ہاتھ کسے نہیں کٹے آج کی سی فرماندیاں نے قالت اخرج علیہم باہر آئے انہاں دے سامنے یوسف نکلا ہن رات کیے اللہ اکبر حسن تے خدا نے دتا سی پہلو رہندے سن سادے پہلو رہندے سن سادے کدی سمر کے نہیں آخر خادم سن غلام سن پردے سن گھر دی خدمت کماں وچ مصروف رہن سادے رہے حسن حسن دی کشش توجہ کسے دی نہ گئی بی بی زلیخا نے کی کیتا اگلے جدو اعتراض کیتا انہاں کہ اچھا زلیخا بی کدی یوسف نو سمریا ویکھیا سی کہن لگی یوسف نو اندر کمرے دے اندر نوکرانیاں نو حکم دیتا نوکراں نو سوارو یوسف نو سوار کے پھر بٹھایا اگلیاں نو تے فرمایا قالت اخرج ہن آخا سامنے اللہ اکبر پہلے سادے رہے ہاتھ نہ کٹیچ سمرے تے ہاتھ کٹے گئے حکمت کیے سادگی وچ فتنہ نہیں بندا جدو سمردا ہے پھر فتنہ بندا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت ارے حسن یوسف کو دیکھ کر ارے حسن یوسف کو دیکھ کر کٹ گئی تھی انگلیاں ارے حسن یوسف کو دیکھ کر کٹ گئی تھی انگلیاں ارے انگلی آقا کی دیکھ کے تو خود چاند کٹ گیا نعرہ رسالت نعرہ تحقیق توجہ ہے سنو ہوں اگلی گل سننا جہد میں اس گل نو جوڑن لگا میرے ساتھ میاں بھائی اور گل کرتے ہوں کہ چنیاں دی دال 12 مسالے نہ لگے ہوں مفت کی دیوے ہاتھ چنا کھان نو جی نہیں کردا بے کرنا بھی ایویں شاہ جی لیکن گڈی وچ جس نے 12 مسالے والی دال لے کے آتے نے ہن سمجھ لگی سبحان اللہ عورتاں پہلو ہوندیاں سن سادیاں دال نو 12 مسالے نہیں سن لگے تے بدکاریاں نہیں سن ہوندیاں ہن بھاویں لولی تے بھاویں لگڑی تے بھاویں کانی تے بھاویں جیو جی ساملی او جے دل 12 مسالے لا کے سویرے سکول تے دفتر نو نکلدی ہے 10 بندے راہ وچ کھلوتے ہوندے لو او دھی تے چھڈا سکول والے کون لعنت ہوئی آئی او بولا جے اللہ غیرت دتی ہے تے غیرت دی گل سن کے پھر
آدھے نہا کے آوے جے سکولہ تے دفترہ میں انہاں دا مطلب یہ ہوئی ہے باہمیں 100 سال دا کھانگڑ بیٹھا ہوئے بیک کے موڑ بھی کچھ نہ کچھ آنکھ پاٹی لگا ہائے ہائے موڑ تو دید چھوٹا اندر ایسے ہو گیا وہاں ایسے ہو گیا وہاں ایسے ہو رہا ہے ایسے ہو رہا ہے حالات بدل رہے ہیں خراب ہو رہے ہیں فلان ہو رہا ہے کتے دا پترا آپ ہی دے کیتی جانا جی رسول ہے اللہ دا رسول ہے اتھے تے نور ہی نور ہے اتھے برائی دا توجہ لیکن دیکھ جس وقت سمرے کمرے چ بٹھا کے سنواریا کمرے چ بٹھا کے سنواریا پھر فرمایا قالت اخرج یوسف نکلے نا انہاں دے سامنے نکلے نا انہاں دے سامنے تو ہے کیونکہ پاک رسول سی انہاں نو دیکھ کے تے فوراً حاشا للہ ما هذا بشرا ان هذا الا ملك کریم سبحان اللہ سبحان اللہ اللہ دا رسول سی نا شاہ جی توجہ ذرا ہائے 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 انہاں دے دل وچ بھڑا خیال نہ آیا اللہ دا رسول ہائے ہائے خیال کیا ہے انہاں کیا ہے بشر ہے ہی نہیں اللہ دی قسم تے فرشتہ ہے ایک ہی ہے فرشتہ ہے لیکن گل سمجھیے جی دل دے اتے بہڑا اثر نہیں ہویا لیکن ہتھاں واسطے حسن فتنہ تے بن گیا کہ ہاتھ کٹ کے بہ رہی ہیں ہوش نہ رہی معلوم ہویا ہوئی سادگی اچھ فتنہ نہیں ہوندا بے شک اور آج دے مطابق لفظ بول رہے ہیں فیشن اچھ نرا فتنہ ہے بے شک وہی میں گل کرن لگا کرا مصطفیٰ دے صحابہ مصطفیٰ کریم دے صحابہ باہمیں کوئی خلیفہ بادشاہ سی تے باہمیں جو کوئی ہوندا سی نا جس لئے دنیا انہاں نو ویکھدی سی نا ویکھانے چینج لگ دے سی جی میں اٹھاں والے بلوچ نے یا کاشتکار کوئی اپنی فصل نو پانی لا کے آ رہا ہے یا گوڈی کر کے فصلاں جا رہے ہیں یا ڈنگر دا چھیڑو ڈنگراں دے نال شام نو واپس آ رہے ہیں پگاں بنیاں نے تلواراں لٹکیاں نے سادے داڑھی شریف یہ کٹا مٹی پیا جسم دیتے کپڑے شریف یہ وہ کسی شاید لحاظ کوئی نہیں فیشن نہ دی صفائی نہ دی اتھے شئی کوئی نہیں میں گل کسی تھا دے کئی بار کر بیٹھے تو ہون بھی کرنا اللہ پاک نو جے صفائی پسند ہوندی نا صفائی پسند ہوندی نا تے جس لے پانی نہ ہوئے
تے پھر تیمم دا حکم نہ کردا. تیمم دا مطلب مٹی دے اوتے مفت قرآن چ فتیمموا صعیدا طیبا. تیمم کرو پاک مٹی دے اوتے. اللہ جو صفائی دے حق کے چوندا تے سانو فرماوے جس لے پانی نہ ہوے نا رومال چک کے تے منہ دے چ پھرائے یا ٹشو پہ باؤ دا تیمم ہو گیا. شاہ جی لیکن قدرت اللہ کے فرماندہ الٹا پہلو گھٹا پہلو ہی کھڑا سی اتو ہور لا وہ کدھر آنے خدا دی بارگاہ آج خدا دی بارگاہ دا سکولی یہ لشک پشک کر کے آ رہے ہیں. بیوٹی پارلر تو گھروں تیار ہو کے پہ ہوندا ہے. انی دیا پترا ہے خدا دی بارگاہ ہے کسے خسرے دی نہیں. یہ اللہ دی بارگاہ ہے. وہ تو الٹا کہندا منہ تو گھٹا مل گیا. سمجھ نہیں لگی. معلوم ہویا فیشن فتنے. اللہ اکبر. اور سادگی کے اندر امن بے شک شر نہیں خیر. حکمت سمجھ آگی کوئی نہیں آئی. اگلے حکمت چلیے گے بولو تو صحیح. توجہ سونیو. بادشاہ نے سونے یوسف علیہ السلام دے کمالات امانت داریاں دیانت داریاں ایمانداریاں سونے اخلاق اعلی صفات ویکھ لے. ویکھن تو بعد کہندا ہے اج تو ساڈی کچہری وچ ہون تو بعد مکین بڑی عزت شان والا ہوے گا. پہلے تو پردہ تے غلام سے او تیرا دور ختم. ہن تو ساڈی کچہری دے اندر خاص شمار ہونے. توجہ ذرا. فوراً حضرت یوسف علیہ السلام فرماندے جس نے ویکھیا بادشاہ میرے دین نو منی بیٹھا ہے میری عظمت نو منی بیٹھا ہے میری سچائی نو منی بیٹھا ہے میری امانت نو امانت داری منی بیٹھا ہے میری ایمانداری منی بیٹھا ہے. میرے خدا نے جو میرے تے فضل کرم فرمائے نے اج انہاں نو ویکھ دیکھ کے منی بیٹھا ہے. اج تو ساڈی کچہری دا سجا نے وڈیرا ہے. اج تو بعد خاصاں وچ عاماں وچ نہیں. آ فوراً فرماندے نے قال اجعل لي على خزائن الارض انی حفیظ علیم. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. توجہ اللہ دے رسول نے
پہلو بادشاہ دے دل بلکہ انجاک ملک کے مصر دے اپنی امانت داری دینداری سچائی دا سکہ بٹھایا جس لئے سکہ بیٹھ گیا پھر فرماندے نے جس لئے بادشاہ نے آکھا آج تو ساڑی کچاری دا سردار ہے اور نوکری اور غلامی والے کام ختم تیرے حضرت فرماندے فوراً موقع ویکھیا جنوں کہندے نے لویا گرم ہے ہن سٹ مارن دے سوال ہے آپ فوراً فرماندن مینو وزیر خزانہ بنا دے مینو اللہ نے محافظ بھی بنایا تے علم والا بھی بنایا کی بنا مینو میں گل کرن لگا ذرا توجہ ہے میرے اگے گلاں کھل دیاں ہوندیاں رات پاویں گزر جائے قال اجعلنی علی خزائن الارض زمین دے خزانیاں دا سردار مینو بنا دے وزیر خزانہ انہوں ہی کہندے نے اور کینوں کہندے انی حفیظ میں حفاظت کرنے والا وہاں خیانت نہیں کراں گا پیچھے ویکھتے بیٹھا جے میں تیری عورت وچ نہیں خیانت کیتی تے تیری دولت وچ کتھوں بولا ڈھڈلا مرے تینو کہے تینو اینو علم کہندے نے تو تے کتے والی بھک بھک بھلنا سننا ہے جنہیں کتے والی بھاپ سننی ہوے سکولاں جاوے جنہیں علم سننا ہوے فقیر کول آوے اللہ اکبر تاں ناچیز دا نام آوے تے پروفیسراں دے پیشاب سک جاندے مولوی پچھوں بیٹھ کے پیر پچھوں بہ کے بھوکی جائے گا نام چلا انشاءاللہ نہیں اوتھے نہیں جانا گل نہیں کرنی او دے اگے پھڑے منہ لکھ لعنت تے جمن تے چوہے دا پوترا جے بندے دا پوترا نے سامنے مولوی ہلکے کتے مانگ میرے نہ لڑنا پیر نہ لڑن قسم و ذات دی کر کے کہنا جدے قبضہ قدرت میری جان ہے جے ہر مولوی دے پیر دے گھر جا کے فقیر چشتی نہ شکست دے کے اپنی زبان بڑھ گئی بلکہ میں حکومت نو ایک چیلنج کرنا حکومت نو کی چیلنج کرنا میں حکومت نو ایک دعوت دینا کی حکومت والے ہو اگر تسی سواد ویکھنا چاہتے ہو اسلام دی سچائی دا تے مذہب اہل سنت دی سچائی دا تسی سارے فرقے والےاں نو کہہ دو کھول کے بولن تے سانو بھی کہہ دو چشتی ہو تساں بھی کھول کے بولو انی دے پترو حکومت والے انی دے پترو نہ کدی کسے انہاں نے پرچہ جوڑیا جے نہ ساڈے تے جوڑیا جے اعلان کر دیا جی لڑنا نہیں گلا کرنی ہے باس کرنی ہے وہ تقریرا کرنا پتہ نہیں کریے مینوں قسم ہے ذات دی جے فرقے والےاں دی عوام ساڈیاں تقریراں سن کے اپنے وڈیریاں نو کھلے نہ مارن تے مینوں نہیں اللہ اس دین والے دے صدقے جائیے ہائے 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 زندہ باد سونے یوسف علیہ السلام نے جی میں
پہلو زمین بتر چلے آئی دیے پھر بیج سٹی دے اپنی ساری زندگی دا عمل بخا کے ایمانداری دیانتداری بادشاہ دی عزت دی حفاظت کر عزت دی حفاظت کر کے زمین بتر دی لے آندی اج بادشاہ کہندا ہے اج تو ساڈی کچہری دا وڈیرا ہے فرماندے نے پھر سن لے مینوں وزیر خزانہ بنا دے میں حفاظت کرن والا ہاں جے تیری عزت دا محافظ رہا ہاں تیری دولت دا بھی محافظ رہا گا حضرت اوے گل کرن لگا اگر مسلمان ہے تے سن لے حکمت دی گل ہو کے ہی وچ نکلدی ہے حکمت دی گل نکل دی وہ جھلی دا وہ دولت حکومت او دے سپرد کری جیڑا پہلو تیری عورت تے عزت دا محافظ اس کتے دے پتر دے کتی بھی حوالے نہ کری جڑا عزت نو غلط نظراں نال ویکھ لے او بادشاہ بھی بنے گا تے لٹ مار کرے گا جویں تیرے ملک تے دنیا تے ہو رہی ہے لا مرادو سیانے بن دے جے سکولیو میں ایم اے پاس ہاں انی دیا میں ککھ نہیں پاس ککھ پاس نہیں بیٹھا معلوم ہوا سکول والے کنجر علم کھوئی جاندے نے دتی نہیں جاندے یہ تیرا مکالا کہ تو سمجھی کھڑا سکول والے دنیا والے عرب عجم سارا کٹھا ہو کے مینوں اربا روپے دے وے آ کے چشتی سندر دی کتی کتا دے دے اسی پڑھا کے تینوں دینے ہاں میں وہ بھی نہیں دے اللہ اللہ اکبر سبحان اللہ وہ گل نہیں سواد نہیں آ رہا گل دل نو نہیں لگتی گلا جاننے بھی ہیں آپ لیکچر بھی نہیں پرہج بیٹھی انشاءاللہ گل بھی کر جان یہ پرہج گل پہ کرنا ساری دنیا پہ سن دی کہ نہیں جیڑا عورت دا محافظ ہوگا گا وہی دولت دا محافظ بنے گا ہائے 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 انی حفیظ علیم فرمایا مینوں حفاظت دا بھی اللہ نے کر سکھایا ہے تے مینوں علم بھی دیتا ہے ونڈن دے سارے علم جاننا مینوں مالک نے دسیا ہے دولت تقسیم کیویں کری دی میں انج نہیں کرنا ایکڑے بھوکے مرد رہن تے چک کے ملک ریاض نو دیواں تے تو چلو ملک دا خزانہ لوٹ دے مسیح ارباں روپے دی بنا ایک گھر نو روندن ایک مسیح ارباں دی پیا بنا دے انج دے فدو حاکم نہیں ہوندے بول ڈڈلا مرے بول اے لانتی حکومتاں دے لانتیاں دے کم نے فرمایا مینوں اللہ نے علم دتا ہی ونڈاں گا پوری ترکھڑی دی تول تے حقدار نو حق دیاں گا دوجے نہیں دیاں گا
اج تیرے کولے کہ حکمت دی گل آ گئی کہ نہ آئی قرآن دے وچوں کیڑی جتھے عزت دا ڈر لگے تینوں عزت دا خطرہ ہے جے تو اس دلے نو حکومت نہ دیوی وہ انی دا پوترا تینوں حالے بھی سمجھ نہیں آئی وہ مرا نہیں سمجھ آئی تینوں ہاتھ کھڑا کر کے آکھو گے سکولی طبقہ جڑا ہے عورتاں دے بارے عورت اپنی عزتاں دے بارے انہاں تو سانو کوئی خطرہ نہیں بولو ذرا تے حکومت بنے میں اس دن ہے پر گل سن تو کو نہیں دینا ہے یہ پچھو دین والے دین دینے تو میں دے میں فدو بنے شیطان خان نے گل ساری میدان دے لے آگے رکھ دیتی کہ نہیں رکھی اسی جیڑی سمجھاندے ساں جیڑی سنواندے ساں سانو آندے تھے تسی ایویں نہیں کیڑا ہے اللہ نے ہکو شیطان خان والی ساری گل کہانی سمجھا کے وہ ماری کہ نہیں ماری لیکن نہ کر جس نے پچھڑوں بناؤں نے بنانے والے ہور نے تو کم از کم اپنے آپ نو کافر اپنے آپ نو جہنمی تے نہ بنا ضرور لعنت لینی ہے ووٹ پا کے پرانو گل مکی خصماں نو کھان بناون والے او ہیں او بناوندے ہی رہن گے تو پاویں ووٹ پاویں تے پاویں نہ پاویں تینوں نری لعنت بھی لبدی ایویں نہیں کوئی گل نہیں آخر جہنم بھی تو کسی واسطے بنی بہت اچھی گل سمجھ نہیں لگی نعرہ تکبیر نعرہ تکبیر توجہ ذرا آخری حکمت اللہ دا رسول ہو کے حکومت منگدا ہے میرے لفظاں تے غور ہوئے تے گل حکمت تے غور ہو تو کوئی پتہ نہیں مکہ کہنا اللہ دا رسول ہو کے تے سوال کر دینے طلب کر دینے میں علم والا میں حفاظت کرنا والا مینوں وزیر خزانہ بنا دے وزارت خزانہ منگ دے پائے معلوم ہویا حکومت منگنا او دی طلب رکھنا جے کسے بندے نو یوسف علیہ السلام کو امانت تے صداقت مل جاوے تے گناہ نہیں رسول دی سنت ایتھوں ہون اگلی لفظ بس جو اگلا دسنا چاہنا عقیدے دی گل کوئی آخدن حضرت معاویہ حکومت کا طلبگار تھا انی دا پوترا میں کہنا حکومت دا طلبگار سن امام حسین حکومت دے طلبگار سن حضرت معاویہ حکومت دے طلبگار سن حضرت عباس حکومت دے طلبگار تھے مولا علی حکومت کے طلبگار تھے لیکن یہ کون سی طلب ہے اگر یوسف طلب کرے تو اعتراض نہیں تے کنجراج رسول دا صحابی طلب کرے تو بد نہیں تا سمجھنا خود دعا علم دی کمی ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر سمجھ آئی نہیں حکومت کرن دا دوسرے لفظ ہیں حکومت دا اہل ہوئے حضرت یوسف آنگوں حکومت طلب کرے تو اللہ دی مرضی اللہ نو پسند
مالک نو پسند ہے. میں یقین کرنا میں سمجھ اس دریا میں ایویں چٹکی بھر کے تین سنائی ورنہ یہ میں حکمت بیان کراں تے ترتیب نال. اللہ اکبر. پھر مینوں کئی ہفتے لانے پین گے, ایک محفل بیان نہیں ہو سکے. امید بڑی ہے تواڈے دل نو سکون آیا ہونا ہے اور تواڈا شوق پورا ہو گیا ہونا ہے. اللہ جل شانہ. ہاں اچھا بھئی سنگیت ہار بیٹھے ہو, ایک خصوصی اعلان سنا. اچھا میں کرنا تیری فرمائش پوری. کل جمعہ شریف جناب نو علم مانگا منڈی فرید آباد مرکز تواڈے جیسے فقیراں دا بن رہا ہے. توجہ رکھنا ذرا. سیانے آندے نے اولاد جے پالی دی ہے نا تو وہ کسی مقصد سے کسی نہ کسی تھان تے انہاں نو پیش کرنا ہوندا ہے. ایویں کل جمعہ شریف ہے, جمعہ دی نماز تو بعد تساں پڑے پوتھیاں نو میں ویکھنا ہے. اوتھے آن کے کوئی 100-200 بندہ آ جاؤ تے اوتھے نا ایک ایک اٹ پھڑو گے نا تے اٹاں ہی پاسے ہو جان گیاں, کچھ صفائی ہو جائے گی, بس اتنا کچھ کرنا ہے. وہ کل اوتھے آن کے تے کرایا جے نیرے لنگر کھان تے زور نہ رکھے. سنو اسے مرکز فرید آباد انشاءاللہ العزیز مہینے دے وچ ایک موضوع لگنا ہے, اہل شام کی شان نبی پاک کی زبان. ایک بڑا ہی خاص موضوع میں تیار کیتا ہے. میرا ایک دوست ہے عامر صاحب, انہاں کہا میں 2 بار خواب تک کیا ہے پنڈی سٹاپ والے شادی حال تو تقریر کر رہے ہیں تے حضرت معاویہ دی صدارت تے انشاءاللہ العزیز انہاں دی نظر کرم نال رہندی تے اوتھے پھر انشاءاللہ وقت تے حاضر ہویا تے اب مظفر بھائی میرا بیٹھا ہے, فرمائش کی تھی مولا علی پاک سرکار دی منقبت شریف دے 2 شعر میں سنا. ساڈا مشکل کشا ہے علی جدے در تو پہ بن دے ولی. ساڈا مشکل کشا ہے علی جدے در تو پہ بن دے ولی. او تئی درجہ ولی کیویں پاوے جے تئی موہری علی سین لاوے. او تئی درجہ ولی کیویں پاوے جے تئی موہری علی سین لاوے. او تے بندا ہے آ کے ولی جسی چوکھٹ علی دی ملی. تے بندا ہے آ کے ولی جسی چوکھٹ علی دی ملی. او جنوں نارا چاہدا نہ بھاوے
ساڈی محفل دے وچ ہویا جنوں نارا چاہدا نہ بھاوے ساڈی محفل دے وچ ہونا آوے جس چندر ہے ملی او دی سڑ سڑ کے عمر گلی جس چندر ملی او دی سڑ سڑ کے عمر گلی ساڈا مشکل کشا ہے علی جدے در تو پہ بن دے ولی ساڑھے جتنے سادات بیٹھے نے سارے دعا مانگتے ہیں بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد و آلہ وبارک وسلم